پہ جا کر ہر ایک کے دروازے پر بھیک مانگ رہے ہو. کوئی تمہیں دیتا ہے, کوئی تمہیں نہیں دیتا, کوئی اپنی شرائط منواتا ہے. کیوں جا رہے ہو؟ کہا جی ملک کی اکانومی خطرے میں ہے, ہم ملک کی معیشت بچانے کے لیے جا رہے ہیں. میں نے کہا ڈراؤ, تم کہتے ہو پاکستان کے روڈوں پہ نکلنے سے کچھ نہیں ہوتا. ایک بار باہر نکلو, قرآن کو دائیں ہاتھ میں اٹھاؤ اور ایٹم بم والے بکسے کو بائیں ہاتھ میں اٹھاؤ اور پوری کابینہ بھر کے سویڈن لے جاؤ اور جا کر کہو کہ ہم قرآن کے تحفظ کے لیے آئے ہیں. ساری کائنات کی نعمتیں اگر تمہارے پاؤں میں نہ آ گئی تو ہمارا نام بدل کے رکھ دینا. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک. تمہیں بتاتے ہیں کہ قرآن کا تحفظ کس طرح ہوگا. اور 10 لاکھ مسلمانوں نے شہادت اس لیے دی تھی کہ ہم وہ ملک بنانے جا رہے ہیں جس ملک کے ماتھے کا جھومر لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوگا. ہماری پارلیمنٹ کے اوپر کلمہ لکھا ہوا ہے, وہ ہماری جوڈیشری اس کے جناب اوپر لکھا ہوا ہے دینو ہوا اقرب للتقوی, وہ ہمارے جناب پوری اسٹیبلشمنٹ ان کی دیواروں پر لکھا ہوا ہے وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ. اور اس قرآن کو جلایا گیا مردوں, اس قرآن کو جلایا گیا ہے جس کے نام پر تمہیں ملک دیا گیا تھا. اندر بڑھ گئے ہو, بے شرم بڑھ گئے ہو. اور نکلو تو صحیح باہر. کوئی ایک بھی نہیں بولتا. میرے نال گل کرتے سن, میں پنجابی گل کر دے کہندے سن جی حافظ صاحب چیف آف آرمی سٹاف بنے, انہوں نے مبارکباد دیو. حافظ صاحب میں تواڈے نال گل کرن لگا, تواڈی مبارکباد میرے ال ادھار ہے, جے لیڈی جے آؤ میں قرآن دی حفاظت واسطے باہر. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اسی کہندے ہو میں ملک دا جغرافیائی سرحد دا محافظ ہاں تے قرآن دی جغرافیائی سرحد دا کون محافظ ہے؟ نظریاتی سرحد دا اسی محافظ ہاں. تسی بھی حافظ ہو, اسی بھی حافظ بیٹھے ہاں. تواڈے کو قوت ہے, تسی انہاں نوں کیوں نہیں بلا کے کہندے اوے ذلیلو تواڈوں ساڈے قرآن نال کی مسئلہ, تسی نہیں پڑھدے, اسلام نہیں لیاندے, تسی ساڈے قرآن نوں کیوں جلاندے ہو؟ اس تو چنگا سانوں اگ لا دیو. اوے تساں ہتف بنا کے رکھیا 1 2 3 4 5 6 7 8 9, اے ہتف قرآن دا لفظ ہے تے ہتف نوں قرآن واسطے نہیں چلانا. اور اس واسطے کہ حضرت فاروق اعظم دے زمانے حضرت عمر بن مادی کرب, اور ایک صحابی آئے, انہیں کہا جی عمر بن مادی کرب دی تلوار بڑی کاٹ کر دی, بڑی تیز چل دی. حضرت فاروق اعظم نے وہ تلوار منگا لی مدینے چ, ایک صحابی نو دے کے جنگ بھیجا. وہ واپس آئے, انہوں نے پوچھا تلوار کیسی چلی؟ انہوں نے کہا جی گزارے لائق ہے, اتنی تیز نہیں ہے. حضرت عمر نے حضرت عمر بن مادی کرب نو خط لکھا کہ عمر بن مادی کرب تیری تلوار دی بڑی جناب مشہوری سنی سی, بڑی شہرتاں سنیا سن, ایک کوئی نہیں اتنا کاٹ کر دی. حضرت عمر بن مادی کرب نے حضرت فاروق اعظم نو جواباً خط لکھا کیا عمر بن مادی کرب نے تلوار بھیجی سی نال اپنا ہاتھ نہیں سی بھیجا. اوے ہتف چلان واسطے بھی ہتف والے دا ہاتھ چاہیے, ابدالی چلان واسطے ابدالی والے دی غیرت چاہیے. تواڈے خلاف کوئی گل کرے تو شام تک سافٹ ویئر اپڈیٹ, قرآن چل گیا انہوں تو سافٹ ویئر کنے اپڈیٹ کرنا. اتنا تسی جناب بدماش ہو, اپنی باری آوے تو تسی کوئی نہیں دیکھتے, نہ مسیطاں دیکھتے ہو, اتوں لے کے تھلے تک. او جناب ایک مسجد رحمت للعالمین جو آواز چل دی, آؤ مسلمانوں قرآن کی حفاظت واسطے چلیے. ایک زمان پارک وچ آواز آندی, آؤ عمران خان کی حفاظت واسطے چلیے. اوے قرآن کی حفاظت کنے کرنی؟ تو تو کہنا میں امت مسلمہ دا لیڈر ہاں, زبان بھی نہیں کھلی قرآن واسطے. کدھر یورپ ناراض نہ ہو جائے. اقبال کہندا یہ زائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے. اتوں لے کے تھلے تک سارے مغرب دے پروردہ ہیں جی, جنہوں نے انگریزاں دے کتے نوائے نو ساڑے تے مسلط کرنا. اور یار گل سنو, گھر دے باہر کوئی غیرت والا ہوئے نا, کوئی دبدبے والا ہوئے, گھر دے باہر کوڑا نہیں سٹن دیندا ہیں جی, تے ایٹم بم بھی کول ہوئے تے جناب جے ڈرم مسلمان مردے بھی ہون نال تے انہاں دا قرآن روڈ تے رکھ کے جلا دیتا جاوے. او جناب ملک جنہ دے ملک تے چنگم سٹنا روڈ تے جرم ہے, اس انہاں روڈاں تے قرآن چلایا جائے. انہاں نوں پتا کہ بیکاری تے ہیں, اسی قرآن چلاواں گے بعد چوں ڈالر دے دیں گے پھر چپ کر جان گے. انہاں تو بڑا بے غیرت کون ہے؟ انہاں نوں ڈالر دے دیں گے. فرانس نے گستاخی کی, انہاں دے خلاف تساں ساڈے تے گولیاں چلائیاں, پھر وہ امداد لے کے آئے, تسی بے شرم بن کے امداد رکھ لئی. جے غیرت ہوندی تے تسی کہندے ہو اسی مر تے سکدے ہاں, بھوکے تے رہ سکدے ہاں,
بچے تک قربان کر سکتے ہیں لیکن تھوڑے مال تے تھکنے بھی نہیں ہیں. لیکن کی کریے اے سانو رنگیلے ٹنگرے. اقبال کہندا گورنر عبدالصمد اے گورنر عبدالصمد لاہور دا گزریا, اس دی بیٹی وہ قرآن تے تلوار کٹھا رکھ کے پڑھتی سی. آج جناب جڑے سارے خالی قرآن چاہی پھر دین, اے قرآن دا اصول ہے. اس دی والدہ نے اس نے پوچھا کہ قرآن تے تلوار اکٹھا رکھ کے کیوں پڑھتی؟ انہیں کہا عید قوت حافظ یک دیگرن کائنات زندگی را محورن. انہیں کہا قرآن اس واسطے کہ تلوار کو ظلم تے نہ چلن دے, تلوار اس واسطے تاکہ قرآن دا رستہ صاف کرے. لبیک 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 یا رسول اللہ, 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 لبیک. حافظ صاحب تہاڈی مبارکباد میرے کو ادھار ہے, بلکہ اس قوم کو اس امت کو ادھار ہے. یہ مبارکباد اور اس قوت دے نشے نال اس طاقت دی سیٹ تے جڑا آئے گا کوئی سلام کرے گا, اسی تو اس نو سلام کریں گا. جناب حافظ قرآن بھی ہوئے نال محافظ قرآن بھی ہوئے. اور سادہ تا بڑا سادہ جا اصول دوستی, بڑا سادہ جا, بہت سادہ سا ہے اصول دوستی. کوشش رکھنا جو ان سے بے تعلق ہو وہ ہمارا ہو نہیں سکتا. اور کوئی جا رہے ہونے جناب اپنی سیاست بچانا ہستے, اور جناب بے شرم تھے گنتی پوری کرنا ہستے صبح تو شام نوٹا دے بورڈ اور جناب ضمیر خریدے جا رہے ہیں. انہاں بے ضمیروں کو تعلق توقع کہ وہ قرآن دی حفاظت کریں گے, انہاں بے ضمیروں کو توقع کہ وہ اسلام دی حفاظت کریں گے. وہ اسلام دا تان آ لینے کہ تے مسلمان بستے ہیں. ہاں جی, وہ اسلام دا تان آ لینے جی آج یہ کہہ دیں جناب ساڑھا اسلام نہ کوئی تعلق نہیں, تو انہوں نے تو پہلے ہی تعلق کوئی نہیں. انہوں نے پہلے اس راہ تے بیٹھے وہ تو یورپ. اقبال کہنا یہ زائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے, ہمیں ان سے بھلا واسطہ کیا ہے جو تجھ سے نہ آشنا رہے ہیں. نہ انہوں اسلام دا پتا نہ انہوں پاکستان دا پتا. کشمیر اے دے چکے ہیں, دو ٹوٹے پاکستان دے کرا چکے ہیں. پاکستان دی معیشت نو او جڑی امت ہے جی روز آمن تے 2.5% زکات دے ہیں جی, پھر فطرانہ دے, پھر عید آوے تے قربانی دے, پھر جس دا دستک ہوے اشارہ ہوے گھر ہوے جناب سیلاب ہون زلزلے ہون آگ ہوے آفت ہوے بلا ہوے او قوم جناب عطیہ کرے سارا کچھ. اس قوم نو بین الاقوامی دروازے ہوتے, کدی IMF کے دروازے ہوتے, کدی جناب سامراج کے دروازے ہوتے, کدی جناب عالمی بینک کے دروازے ہوتے بھکاری بنا دیتا. اور بھکاری تو انہوں نے بنایا, قوم بھکاری نہیں. قوم کی ترجمانی تو آج بھی ہے. دکھاؤ نا کیمرے اور دکھاؤ کہ تسی قرآن چلا دیو, دیکھو لکھا سینے میں قرآن لے کے آئے بیٹھے اور یہ آخر آئے کہ اسی حافظ بھی ہیں تے محافظ بھی ہیں. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک. صاحب ظاہر ہے جنہوں دیکھ کے بھی جناب اوتھے اقوام متحدہ دیکھ کے بھی قرآن پڑھنا نہ آوے, انہاں قرآن دی گل کتھوں کرنی, انہاں نے قرآن نہ تعلق کی ہوئے, انہاں نے کی درد ہوئے کہ جناب انہاں نے دے وے کہ اپنے کیس مکاؤ, اپنی جناب ڈنگ ٹپاؤ, اپنا بھرا واپس باہر لے آؤ اور ناہل لے آؤ واپس, اور جناب باقی اپنا خاندان بچاؤ ٹبر بچاؤ سارا کچھ. ایک ہوئے کہندا مینوں وزارت عظمیٰ دے دیو تے میری تہاڈی صلح. اور اے قرآن دی کنے گل کرنی, اسلام دی کنے گل کرنی. اے تا خود ظالماں نے سورہ انفال تے سورہ توبہ خود قرآن دے نصاب چے پاکستان دے کڈی. انہاں نوں پتہ کی قرآن ہوے. قرآن تاون حضرت اکرمہ جنگ یرموک وچ اوکھا ویلا بن کے آ گیا. آپ ساری رات قرآن پڑھتے سن, کہندے سن ھذا کتاب رب العالمین, ھذا کلام رب العالمین. جدو قرآن تے اوکھا ویلا بنایا تے گھوڑے تو تھلے اتر آئے تے جناب چھال مار کے کہ آج واپس نہیں جانا, موت تے بیعت کرو تھے. آج قرآن دی حفاظت دی باری ہیں جی. قرآن دے حافظ جا کے جنگ یمامہ حضور دی ختم نبوت دے اتے پیرا دیندے رہن. آج بھی حافظ عدیل اور حافظ شہباز اور حافظ شاہروز جیسے انہیں قرآن دی حضور دی ناموس تے حفاظت کی تھی. اور اے یاد رکھو کفر نو اے چیک کردہ کفر کہ انہاں کتنی غیرت باقی ہے, کتنی غیرت باقی. کوئی بولیا اور یہ کدی نہیں بولن گے, انہوں صرف اپنے اقتدار نال پیار ہے. یہ کہتے مولوی صاحب جنگ لا کے رکھ دئیے. میں کہا تانوں ادو شرم نہیں آندی جدو ماواں دے پتر گھروں چک کے لے جاندے ہو صرف ایک ٹویٹ کرن تے قرآن تے جنن تے جنگ نہیں لگ سکتی. کیوں نہیں لگ سکتی؟ قرآن دے جنن تے جناب
گل تگڑی نہیں ہو سکتی. کیوں نہیں ہو سکتی؟ اس واسطے کہ تہاڈی ذات دا مسئلہ اے دو فیقے نو مسئلہ آ گیا. اے دو جناب وزیر دے خلاف ہو گل ہو گئی, اے جناب وزیر اعظم دے خلاف گل ہو گئی, میں کہا امام الانبیاء دے خلاف گل ہوئی. ادو تسی کتے مرے رہے ہو؟ قرآن روڈ تے رکھ کے جلا دیتا گیا, ادو تسی کتے مرے رہے ہو؟ زبان کی جنبش بھی نہیں آئی. اے سب گونگے شیطان اے سازدارے ساڈے اوتے مسلط کیتے گئے. تسی تگڑے ہو. اقبال کہندا معمار حرم باز بتعمیر جہاں خیز از خواب گراں خواب گراں خواب گراں خیز. اقبال کہندا چھڈ اوئے انہاں کفن چوروں کو تینوں امید ہے, اے تیرے حرم دی حفاظت کرن گے. خود کھڑا ہو اور اپنے نبی دی عزت تے بھی پیرا دے, قرآن دی عزت تے بھی پیرا دے. لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک. پھر کہیں گے ہماری مجبوری ہے, ہم میڈیا پر نہیں چلا سکتے. میں کہا تسی یہ چلاؤ گے کہ ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے میں ہمیں ڈالر دے دو, یہ تو چلا سکتے ہو نا. اس بے شرم کے وہ آپ بیان چلائیں گے ہمیں بڑا دلی افسوس ہوا ہے لیکن اس کے بدلے آپ نے قرآن چلایا, چلو ہمیں تھوڑے سے ڈالر دے دو. اب بچنا انہیں بھی نہیں ہے. انہیں گن کے اللہم سے مادتا وقت ہم بادتا لا تبکی منو ماہتا. اے ولی کامل دی زبان چو نکلیا اور اے اور ترانے دی جوزے جس ترانے نو حضرت خبیب بن عدی نے مقام تلیم تے پڑھیا کہ یا اللہ نہ سارے نو گن لے تے کسے نو نہ چھڈی, کلیا کلیا کر کے حساب نمی ہو رہا کہ نہیں حساب سارے کو. اجے بڑھیا دا حساب باقی ہے. اور گل کیڑی ہوئی جدو ٹر جاوے سیٹ تو پیچھو یوں یوں کرنی, سارے جناب آ گئے او جی انہوں نے ایسے کیا, رجیم چینج کی, مداخلت ہوئی. میں کہا مداخلت ہوئی کہ نہیں ہوئی؟ قرآن چل گیا اور مردودو قرآن چل گیا. یہ تو ہوئی کہ نہیں ہوئی سانو نہیں پتا, جب تانوں پتا تو ہوئی بھی یہ تو قرآن چل گیا روڈ تے, ادو تانوں نظر نہیں آ رہا. ایک خط لے کے ایک شیطان جناب پورے پاکستان شیطانیاں کرتا رہا, قوم بھی انہیں آہو جی آہو سچا. یہ سارے مردودن جنہوں نے قرآن دا درد نہیں انہوں تو بڑا کون بغیرت ہے. جنہوں نے قرآن دا درد نہیں, جنہوں نے جناب اسلام دا درد نہیں, جنہوں نے حضور کی عزت دا پتہ نہیں, اور تکلیف ہو جائے گی. آپ نے ہمارے بارے بڑی سخت بات کر دی تھی. میں کہا دسنا چاہنے عہدے تو لے کے نہیں, عہدے ہوتے ہوئے جنا تاؤں دا گل کرے. پچھو سارے گلا کرتے پہن وہ جناب بیلجیم بھاگ ہے. میں کہا ہونوں کی کرنے. اقبال کہندا کی کہندا ہے جرم ضعیفی کی سزا مر کے مفاجات. اور دوسری کہنے جناب آپ ایجنسیوں سے ملے ہوئے ہیں. میں کہا ایسی اس سے مننے والے ہیں وہ سانو دس کیا ہو اگر قوت فرعون کی در پردہ مرید ہو, اگر قوت فرعون کی در پردہ مرید, قوم کے حق میں لعنت ہے وہ کلیم اللہ ہی. ہاں جی سویرے ایتھے بھی ہوئے شامی جا کے جناب سجدہ ریز ہوئے اور معافی دے دیو. اے جناب گل ہوئے جدو سیٹ ہوئے تے اگلے نو جا کے دسیا جائے بھائی تہاڈی ذمہ داری ہے پڑھ دی. اسی انہاں دی اولاداں وچوں جنہاں دے قدموں تے لکھیا ہویا کہ یہ مٹی بڑی قیمتی ہے خزینوں بادشاہوں کے خزینوں سے, ابھی تک صدا آ رہی ہے تربت کے سینے سے, اگر ذلت کا جینا ہو تو موت اچھی ہے جینے سے. اتنی گل ہے کہ انہاں قرآن دی کوئی گل نہیں کرنی, انہاں اسلام دی کوئی گل نہیں کرنی. اتنے اٹھتے گھوڑے بھی غرق ہو جان. انہاں ملک دی گل کوئی نہیں کرنی. انہاں اپنے تیار رکھے ہوئے ملک اکانومی طور سے جس دن کلیپ ہویا لو میرے کو خالی کورے کاغذ سے لکھا لو, اے سارے نس جان گے, تسی تے میں اتنے رہ جانا. اس ملک سے وارث بھی اسی ہاں. ہاں اس ملک تے ساڈے تے مسلط کیتے گئے جنہیں گھوڑی پال مربے لے, جنہیں جناب جائیداداں لئیاں انگریزاں کولوں, جنہیں انہوں نے کتے نوائے انہوں نے ساڈے تے آ کے مسلط کیتا گیا. جنہیں دے بچے باہر پڑھن, جنہیں دے اکاؤنٹ بینک باہر ہون, جنہیں دے علاج باہر ہون, اور جناب وہ کدی کہہ سکتے ہیں سویڈن نو کہ قرآن دی کیوں اتنی بے حرمتی کیتی جائے. انہوں نے بچے کٹ دینے باہر, انہوں نے جائیداداں باہر کٹ دینی, انہوں نے جناب باہر منڈنا واپس کے. تسی نہیں قرآن دی گل کردے ہو تو انہوں تے پناہ ہی تا دتی گئی. تہاڈا تے جینا مرنا میرا ایتھے وے, ساڈے بڑیاں دیاں قبراں ایتھے ون, انہاں دے بڑیاں دا کی ہے اے تے جناب بعد چ پیک کر کے اور ٹی سی ایس کر دیندے, کی کہندے پارسل کر دیندے. انہوں نے کی لگے اس نال اے جناب مہذب رشتے اور اے تحفظ, اے تے تہاڈا میرا نا قرآن دے نال تہاڈا میرا تعلق ہے. انہاں دے تے ماں پیو مر جانے پارسل کر دیندے, انہاں نوں قرآن نہ کی لگے. آؤ حضور دے دین دی طرف آؤ اور امت مسلمہ ساری اے انہاں بدماشاں کولوں جان چھڑاؤ. اے جناب منڈیاں دے تاجراں کولوں جان چھڑاؤ, اے دلالاں کولوں قومی دلالاں کولوں جان چھڑاؤ تے حضور دے دین نو تخت تے لے آؤ. تے اگر ایک باری کس کے گل کرنی یورپ نہ ایک باری
सिर्फ एक बारी कहो यूरोप में कस के गल करनी जरूरत ही नहीं हो हजूर के गुलामों के बारे दोबारा दिल दुखाने का सोचे उन्होंने कहना सी सारा कुछ इन्हें लिखा ये हथियार अमन के लिए है हमने ये लिख देना ये हथियार रसूलुल्लाह के लिए ये हथियार कुरान के लिए ये हथियार इस्लाम के लिए बस इतना जो फर्क है इन्हें अमन और अमन नहीं कुरान कहना वाइदू लहुम मस्ततातुम मिन कुव्वतिन व मिन रिबातिल खैल इन्हें के जरिए अपने दुश्मनों को डराओ अल्लाह के दुश्मनों को डराओ या अपने दुश्मनों को डराओ ये कहते हैं हमने अमन के लिए अमन का तो फिर यही कुछ हो सकता वो इसके बदले डॉलर देंदे रहेंगे आओ हुजूर के दीन नाल खड़े हो जाओ हाफिज साहब तुहाडी मुबारकबाद साडे जिम्मे उधार है अज हुजूर कुरान की इज्जत उत्ते गल करो सवेरे सारे मुबारकबाद तुहानू घर देना आवांगे तुहाडे उत्ते जिम्मेदारी सब नाल ज्यादा बढ़दी कि तुसा कुरान पढ़िया अल्हम्दुलिल्लाह के वन्नास तक तुहानू कुरान देख के जबर का भी पता जेर का भी पता और तुहानू पता कुरान की कहना मुसलमानों के बारे इतना की कहना इन्नल लजीना कालू रब्बुनल्लाहु सुम्मा इस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तखाफू वला तहज़नू वअबशिरू बिल जन्नति अल्लती कुंतुम तुअदून देखो तुहाडे तो पहले भी ना होते थे सन वो चले गए और तुसा भी चले जाना असा भी चले जाना अगर ना जिंदा रखना ने तो कुरान की हिफाजत उत्ते गल करो और तगड़ी गल करो यूरोप नाल उन्होंने कहा सी जेहो जेवियां माड़े नियां कुरान नहीं पढ़ते खताकार लेकिन कुरान की नामूस उत्ते गल नहीं आन देंगे बस इतनी ही तुहाडे नाल मुतालबा बाकी इन्हां नाल सियासी जिहड़े नाल इन्हां दी की गल है इन्हां नूं तां तुसां थोड़ा जिहा पैर मारना है बाहर ना जाना थोड़ा जिहा पैर मारोगे जमान पार्क बंद हो जाएंगे तो गल करो अगे बढ़ के कुरान दे वास्ते गल करो अल्लाह दे वास्ते गल करो कि अल्लाह ताला इस कौम नू भी इस मुल्क नू भी माशी क्राइसिस तो निकाल देगा याद रख लेना रब कहंदा जेड़ा मेरे हक मेरे रस्ते उत्ते चले हिदायत दे रस्ते उत्ते चले फिर मैं आसमान नू भी हुक्म देना कि अपने दरवाजे खोल दे जमीन नू हुक्म देना कि अपने खजाने उगल दे बाकी सूद चलाने ते सारे मामलात करने ना मुल्क रहना ना तुहाडियां वर्दियां रहनियां ना साड़ियां पगड़ियां रहनियां जे सारा कुछ सलामत रखना चाहते हो तो आओ हुजूर दे दीन नाल अज लग जाओ कुरान की हिफाजत की आज गल करो और कुरान तो कुरान है जिन्हों सहाबा ने पढ़ के दो कैसर किस्म नूं लिटा के रख दिता हाँ कुरान बढ़िया इस तरह और याद रखना कुरान तो ही फैसला जे बाकी का इन फैसला तुहाडे को नहीं होना कुरान खोल के पढ़ लेना कम मिन फियतिन गलीलतिन गलबत कसीरा कुरान कहता तुसी हाँ जना कुरान कहता तुसी थोड़े होगे जनाब एक होगे असि तो 10 उत्ते गलबा दे देंगे और 10 उत्ते गलबा इस तरह ही आ सकता है इकबाल कहता कुव्वत सुल्तानो अमीर अज ला इलाहा और हैबत मर्द फकीर अज ला इलाहा हाँ इन्होंने बदमाशा ने तो फिर कुरान की जनाब तौहीन करा के बाद उन्होंने को डॉलर ले लेने उन्होंने पता कि बेगैरतन अगर उन्होंने पता हो ना कि गैरतमंद कोई एक भी गैरतमंद है तो कभी भी इस तरह गल ना करन कुरान में इस तरह न जलान अल्लाह ताला सानू कोई सलाहुद्दीन अयूबी जैसा गैरतमंद हुक्मरान नसीब फरमाए।